سوال کی سی کہ بندہ کہندا ہے بندہ دنیا دے وچ آیا ہے ایک ساری زندگی اللہ دیا نافرمانیاں کرتا رہا ہے، گناہ کرتا رہا ہے، نماز دے قریب نہیں جاندا سی، روزہ نہیں رکھدا سی، زکات ادا نہیں کرتا سی، اللہ نے توفیق دتی سی، مال دیتا سی، لیکن اس بندے نے حج ادا نہیں کیتا۔ الغرض ساری زندگی اللہ نے ناراض کرتا رہا، لیکن دنیا چ بڑا خوشحال رہا، بڑی عیش و عشرت والی زندگی گزاری۔ اے جڑیاں انہیں اللہ دیا نافرمانیاں کیتیاں، اللہ نے انہوں دنیا دے وچ سزا نہیں دیتی۔ ایک بندہ جے ساری زندگی اس دنیا دے اندر رہ کے اللہ دی فرما بداری کیتی، نمازاں پڑھدا رہا، روزے رکھدا رہا، زکات ادا کردا رہا، حقوق العباد پورے کردا رہا، اللہ تے اس دے رسول دے نال پیار تے محبت کردا رہا، لیکن ساری زندگی اس بندے نے مفلسی دی حالت گزار دیتی، ساری زندگی بندہ غربت دے وچ گزر گیا۔ تو اللہ نے اس سوال دا جواب دے دیتا، انما توفون اجورکم یوم القیامہ، فرمایا تانوں قیامت والے دن تہاڈے ان اعمال دا پورا بدلہ دیتا جائے گا۔ سبحان اللہ۔ اور قیامت دا دن ہے کی؟ رب خود فرما رہا قیامت دا دن کی ہے، یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی۔ فرمایا قیامت دا دن کی ہوئے گا کہ ہر بندہ اپنے ماں باپ تو بج رہا ہوئے گا، اپنے بہن براواں تو بج رہا ہوئے گا، اپنے دوست یاراں تو بج رہا ہوئے گا، لکل امرئ منہم یومئذ شأن یغنی۔ ہر بندے نو اپنی اپنی پرواہ پئی ہوئے گی، کسے نو کسے دی پرواہ نہیں ہوئے گی۔ یود المجرم لو یفتدی من عذاب ببنی، اج بندہ آکھے گا کاش دنیا دی ہر شے میرے کو لے لی جاوے، میری مال و دولت لے